دون اللہ اندادا آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ محبت نال پڑھو ہر واری دوستانو، اے آخنا گال بندی نہیں ہے، ٹائم تھوڑا ہے تو محبت نال درود پاک پڑھو۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ نہ ہو، جان ہے وہ جہان کی اور جان ہے تو جہان ہے۔ نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ ہم سلام کے بعد عزیزان گرامی قدر، سب تو پہلے تھے میں جناب صاحبزادہ والا شان سید علی رضا صاحب گیلانی زیدہ مجدہ انہوں نے سلام عقیدت پیش کرانگا۔ کیوں؟ اس واسطے کہ اسی اپنی اکھاں نال بڑے بڑے اللہ دے ولیاں دے عرس ویکھے، تسی بھی ویکھ دینے اور پھر تسی اے بھی ویکھ دینے کہ او اللہ دے ولیاں دے جڑا عرس جدو ہوندہ ہے تے اوتھے کی او تماشا نچاندے نے۔ اکثر تسی بھی ویکھیا ہونا ہے اللہ دے ولی دا عرس ہو رہا ہے تے دوسری طرف ڈھول ڈمکا ہو رہا ہوندہ ہے۔ اللہ دے ولی دا عرس ہو رہا ہوندہ ہے تو دوسری طرف اوتھے خسرے نچ رہے ہوندے نے، کنجریاں نچ رہی ہوندیاں نے۔ امام الانبیاء دے غلاموں کس طرح اللہ دے ولی دے دل آزاری کیتی جاندی ہے عرس دے موقع تے۔ اس واسطے میں انہاں نو سید علی رضا صاحب زیدہ مجدہ انہاں نو سلام عقیدت پیش کرنا ہاں۔ امام الانبیاء دے غلاموں اے اللہ دا ولی دے عرس کس طرح منا دے نے، یا اللہ دا قرآن سناتے یا سونے محمد دا فرمان سناتے منا دے نے۔ اکثر ویکھیا جدو عرس ہوندے نے یا کسی نے صرف قوال بلائے ہوندے نے اور پھر قوالاں دا حال کیوں نہ منہ چ پان ہوندا ہے اور حضور دی آل دا او جڑا ذکر کر رہے ہوندے نے، پان کھاتے۔ امام الانبیاء دے غلاموں اے پاک ہستیاں نے، انہاں دا ذکر پان والے منہ نال نہیں کیتا جا سکدا، یا جس منہ دے وچ اے بھنگ تے شراب دی بدبو آوے اس منہ نال انہاں پاک ہستیاں دا ذکر نہیں کیتا جا سکدا۔ امام الانبیاء دے غلاموں انہاں دا ذکر انہاں پاک ہستیاں نے اس منہ دے وچ ہو سکدا ہے جس منہ وچ مسواک دی خوشبو آوے یا سونے محمد تے درود و سلام پڑھن دی خوشبو آوے۔ ایک بزرگ گزرے نے ہندوستان دے غالباً اعلیٰ حضرت رحمت اللہ علیہ، آپ دے والد صاحب بہت بڑے مفتی ہے، اللہ نے بڑا کمال عطا فرمایا، علم عطا فرمایا، اور ایک انہوں نے مرید ہے وہ اپنا ایک انہوں نے یار ہا، اس انہوں نے آکھا کہ میرے جڑے پیر صاحب نے بڑے بڑے مفتی نے اللہ نے بڑا علم عطا فرمایا ہے، اس نے کہا آ چل تینوں زیارت کرانا ہا، لیکن کئی اعتراض کرن والے بھی ہوندے نے، انہوں نے کہا چھڈ یار تسی جڑے پیراں دے مرید ہوندے نے اپنے پیر نوں ایویں چک دیندے نے، ہر بندہ اپنے پیر نوں ایویں چک دیندا ہے۔ اس نے کہا چھڈ یار پراں، اس نے کہا نہیں یار ایک باری جا تے زیارت تے کرنا، زیارت تے کرنا۔ او لے تے جدوں گیا ویکھیا کہ اللہ دے نیک بندے مفتی صاحب بزرگ اپنی جگہ تے جلوہ فرمانے بیٹھے نے جتھے لوگاں نال ملاقات کردے نے۔ جدوں گئے تے اس نے کہا حضور اے میرا یار ہے کہ تواڈے کول آیا ہے تواڈی زیارت کرن تے نال اس نے کوئی مسئلہ پوچھنا ہے۔ او دل دے وچ لے تے گیا میں ایک مسئلہ پوچھاں گا تے انہاں دے علم دا پتہ چل جاوے گا، علم کنا کو ہے انہاں دا ہنے گھمنڈ نکل جاوے گا۔ اور جدوں گیا سلام کیتا انہاں نے جواب دیتا تے کہندا حضور اے مسئلہ تے دسو کہ حضور علیہ الصلوۃ والسلام دی جڑی 4 شہزادیاں نے انہاں دے نام تے ذرا دس دیو، حضور دی 4 شہزادیاں دے نام تے دس دیو۔ انہاں نے جدوں اے سوال کیتا تے اللہ دے جڑے بزرگ ہے او بیٹھے ہے تے جدوں اے نام سنیا تے اٹھ کے گھر چلے گئے، گھر چلے گئے۔ او ہن بڑا حیران ہویا، مرید بھی تے دوسرے دی آکڑ تھوڑی ود گئی۔ اس نے کہا ویکھ اے بڑے مفتی ہے ایڈے بڑے تیرے پیر حضور دی 4 شہزادیاں دے نا نہیں آئے، تو چک چک تے کتھے لے گیا ہے؟ ہن گھر جاون گے جاتے کتاب کھولن گے تے کھول تے کتاب ویکھ تے پھر تینوں دسن گے، پھر تینوں نہ دسن گے، ایڈے بڑے مفتی ہیں امام الانبیاء دے غلاموں۔ لیکن جدوں تھوڑی دیر ہوئی او بزرگ آئے تے انہاں دی داڑھی وچ پانی دے قطرے ٹپک رہے ہیں، داڑھی چ پانی دے قطرے
رہے ہیں جدو آج بیٹھے آپ نے فرمایا بیلیا ہن حضور دی آل بیت کے بارے میرے کو سوال کر خدا دی قسم آج تک میری انی زندگی ہو گئی ہے حضور دی اہل بیت دا میں جدو نہ لینا ہاں وضو کرتے میں لینا ہاں جدو تم نے سوال کیتا یا اس وقت میرا وضو نہیں ہاں اس واسطے میں گھر گیا وضو کرتے آیا ہاں ہن حضور دی اہل بیت کے بارے میرے کو سوال کر امام الانبیاء دے غلام آج سے کنہ کلونا دا ذکر سننے ہیں قوال بلاتے عرصاں تے پان کھارے ہوندے نے ہاں انہاں دا ذکر پان والے منہ نال نہیں کیتا جا سکدا جڑے بھنگ تے چرخ میں انہاں دے منہ دے نال ذکر نہیں کیتا جا سکدا ہاں انہاں دا اس منہ دے نال ذکر کیتا جا سکدا ہے جس منہ وچوں مسواک دی خوشبو آوے یا حضور علیہ الصلوۃ والسلام تے درود و سلام پڑھن دی خوشبو آوے بڑیاں پاک ہستیاں نے اس واسطے کہ تسی بڑے خوش نصیب نے ساڈے علاقے دے اندر ایک ایسا اللہ دا ولی دا عرس ہوندا ہے جتھے قرآن سنایا جاندا ہے یا حضور دا فرمان سنایا جاندا ہے امام الانبیاء دے غلاموں اور جڑے اللہ دے ولی ہوندے ہیں نا اے تے خدا دی قسم ہوندے ہی بخشے ہوئے ہوندے نے لیکن ساڈے رنگا کوئی گنہگار کوئی سیاہکار انہاں دے جاتے قدم نہ لگ جاوے تو خدا دی قسم اللہ اوندا بھی بیڑا پار فرما دیندا ہے اللہ اوندا بھی بیڑا پار فرما دیندا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری امت دے اندر ہر وقت 40 ابدال ایجے رون گے جنہاں دی وجہ نال اللہ تعالی اہل زمین تے اپنی رحمتوں دا نزول فرماندا رہے گا آج اسی کنے کرتوت کرنے ہیں صبح تو لے کے ہر بندہ جانتا میں کی گناہ کرتے آیا لیکن پہلے امتہ گناہ کر دیا تے چہرے بدل جد دیتے جاندے عذاب آ جاندہ آج اسی ہر گناہ کر رہے ہیں عذاب کیوں نہیں آ رہا اس واسطے ساڈے نبی نے فرمایا میری امت دے اندر ہر وقت 40 ابدال ایسے رمن گے جنہ دی وجہ دے نال اہل زمین جڑے والے ہیں او عذاب تو بچے رمن گے بلکہ اللہ تعالیٰ انہاں تے اپنی رحمتہ دا نزول فرماندا رہے گا ہاں یہ وجہ یہی ہے اج ساڈے تے رحمتہ دا نزول ہو رہے عذاب نہیں آ رہے وجہ یہی ہے اس زمین تے اللہ دے ولیاں دے جڑے ہیں انہاں دے دار موجود ہیں انہاں دے وجود موجود ہیں اس واسطے ساڈے تے اللہ اپنی رحمتہ دا نزول فرما رہا ہے اور امام الانبیاء دے غلاموں اللہ دا ولی او ہوندا ہے جڑا اپنا تعلق دنیا دے نال توڑ لوے تے اپنے رب دی ذات نال جوڑ لوے اس نوں ولی آکھدے اور جڑا ولی ہوندا ہے کامل ولی دی آسان طریقے ہے کہ اللہ دا جڑا ولی ہوندا ہے او دنیا داری دے نال اتنا پیار نہیں کردا جنہ اپنے رب دی ذات نال پیار کردا ہے سب تو زیادہ انہی محبت ہوندی ہے تے اللہ دے نال ہوندی ہے سب تو زیادہ محبت جڑی شدید محبت جنوں آکھیا جاندا ہے محبت اسی بھی کرنے ہیں ساڑھے گھر دے اندر افراد اگر ہیں 10 تو انہیں بیوی بھی ہے بچے بھی ہیں والدین بھی ہیں بہن بھائی بھی ہیں تے ساڑھی انہاں دے نال ہر دے نال محبت ہوئے گی لیکن شدید محبت زیادہ محبت کسے دے نال ہوئے گی کسی ایک دے نال ہوئے گی لیکن اللہ دا ولی جڑا ہوندا ہے وہ سب تو زیادہ محبت اولاد نال نہیں کردا وہ سب تو زیادہ محبت مال و دولت نال نہیں کردا اللہ دا ولی سب تو زیادہ محبت رشتہ داراں نال اپنے یاراں نال نہیں کردا بیوی بچیاں نال نہیں کردا بلکہ اللہ دا ولی سب تو زیادہ محبت کردا ہے تے اپنے رب دی ذات نال کردا ہے اللہ دی ذات نال محبت کردا ہے میں نے جڑا قرآن کریم دی ایک آیت مبارکہ تلاوت کی تھی اللہ نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ اندادا آج اسی اللہ دے ولی تے دار تے جائیے تے لوگ سانو آکھدے نے کہ مشرک ہو گئے اے کی جاندے نے ولیاں دی قبراں تے جاتے اللہ دے قرآن کو پوچھنے ہیں مولا لوگ ساڈے تے فتوی لاندے نے مولا تو دس مشرک کون ہوندے نے کافر کون ہوندے نے تے اللہ نے فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ اندادا لوگوں دے وچوں کافر اور مشرک او ہوندے نے جڑے اللہ تو علاوہ بتاں نوں اپنا خدا سمجھدے نے اللہ تو علاوہ بتاں نوں اپنا خدا سمجھدے نے ولیاں نوں نہیں اللہ نے بتاں دی گل کیتی جڑے اللہ تو علاوہ بتاں نوں اپنا خدا سمجھدے نے یعنی کہ خدا اس نو آکھیا جاندا ہے جنہوں عبادت کیتی جاوے جنہوں سجدے کیتے جاون انہوں خدا آکھدے نے امام الانبیاء دے غلاموں رب تعالی نے سانو دس دتا کافراں تے مشرکاں دی علامت اللہ نے دس دتی قرآن وچ وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ اندادا کافر او ہوندا ہے جڑا اللہ دے مقابلے دے وچ بتاں نو اپنا خدا سمجھ لوے اے اہل سنت و جماعت اپنے عقیدے تے ناز کرو خدا دی قسم اسی بتاں نال محبت نہیں کردے اسی بتاں دے نال پیار نہیں کردے اسی پیار اللہ دے ولیاں نال کرنے ہیں اسی پیار کرنے ہیں تے اللہ دے ولیاں دے نال کرنے ہیں اور پھر لوگ آج آکھدے نے کہ جناب جدوں بندہ مر گیا قبر چلا گیا تے گھانی ختم ہو گئی گھانی ختم ہو گئی نا
گھانی ختم نہیں ہوندی. ہاں ان دا جواب کلندر لاہوری نے بھی دیتا. علامہ اقبال نے آپ فرماندے نے موت کو سمجھ بیٹھے ہیں غافل اختتام زندگی. موت کو سمجھ بیٹھے ہیں غافل اختتام زندگی. ہاں اقبال کہندا ہے جدو بندہ مر گیا تو زندگی ختم نہیں ہوندی. موت کو سمجھ بیٹھے ہیں غافل اختتام زندگی ہے یہ شام زندگی صبح دوام زندگی. ہاں موت انسان نو نہیں مار دی بلکہ انسان دے جڑے کرتوت ہوندے نے او انسان نو مار دیندے ہیں. انسان دے گناہ انسان نو مار دیندے نے. اگر موت انسان نو مار دی ہوندی تے آج دنیا تے فرید نہ ہو رہی ہوندی. اگر موت انسان نو مار دی تے دنیا تے داتا نہ ہو رہی ہوندی. اگر موت انسان نو ختم کر دی ہے تے دنیا تے خواجہ معین الدین چشتی اجمیری دا نام نہ گونج رہا ہوندا. اگر موت انسان نو ختم کر دی ہے تے دنیا تے اللہ دے ولیاں دا نام نہ ہوندا. نہ ہوندا کیونکہ دنیا بڑی بے وفا ہے. دنیا بڑی بے وفا ہے جنہ دے نال اسی زندگی گزارنی ہے یاراں بیلیاں سجنا دے نال. ایک وقت آندا ہے اسی انہاں دی قبراں بھول جانے ہیں. قبراں بھول جانے ہیں. سکے چاچے تائے دی قبر فوت ہوئے 6 مہینے بعد پتہ چلیے تو پوچھنے ہیں قبرستان جا تے جڑا قبر بناون والا ہوندا یار بیلیا دس تے صحیح میرے چاچے دی قبر کتے ہے, میرے مامے دی قبر کتے ہے. تے چاچے مامے یار تے دور دی گل خدا دی قسم اس طرح دے بھی لوگ دنیا تے ویکھے نے والدین دی قبراں بھلے ہوئے نے. والدین دی قبراں دا نہیں پتا یار اللہ دے ولیاں نو. اے سید بابا قاسم رحمت اللہ علیہ اکثر لوگ ہون گے جنہاں نے اپنی اکھاں نال نہیں ویکھیا لیکن بچے کو پوچھو او دسے گا اللہ دے ولی دا دار کتے ہے. وجہ کیوں ہے انہاں دی قبراں آج لوگ کیوں نہ بھلے؟ اس واسطے ان دا جواب واصف علی واصف لاہور دا شاعر گزرا ہے. اس نے جواب دیتا وہ آکھدا ہے کہ دنیا فانی ہے, دنیا فانی ہے ختم ہون والی ہے. جڑا دنیا دے نال پیار کردا ہے دنیا دے نال پیار کردا محبت کر لیندا ہے. جس طرح دنیا نے ختم ہو جانا ہے ان دے نال پیار کرن والا ختم ہو جاندا ہے. ان دا ذکر بھی ختم ہو جاندا ہے, ان دی فکر بھی ختم ہو جاندی ہے, ان دا وجود بھی ختم ہو جاندا ہے. لیکن ان دے برعکس جڑا اللہ دی ذات نال پیار کرے, اللہ دے ولی صرف اللہ دی ذات نال پیار کر دینے. ان دے برعکس جڑا اللہ دی ذات نال پیار کرے اور اللہ دی ذات ہمیشہ تو ہے اور ہمیشہ رہے گی. اللہ دی ذات ہمیشہ ہے اور ہمیشہ رہے گی. اور جڑا اللہ دی ذات نال پیار پا لیندا ہے خدا دی قسم اللہ ان دے ذکر نو مکن نہیں دیندا, ان دے وجود نو بھی ختم نہیں ہون دیندا, اللہ ان دے کام نو بھی ختم نہیں ہون دیندا. ہاں اس واسطے سے آخنے ہیں زمین میلی نہیں ہوتی اور زمن میلا نہیں ہوتا, محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. اسی یہ آخنے ہیں تو لوگ آخر ہیں یار عقل نہیں مندی اس گل نو, عقل نہیں مندی. کیوں کہ جدو بندہ فوت ہو گیا قبر چ گیا, قبر چ مٹی ہے, سجے مٹی کھبے بھی مٹی تھلے مٹی تے اوتے بھی مٹی. اور مٹی جڑی ہے انسان دے وجود نو کھا جاندی ہے. مٹی دا کام ہے کھانا. جدو بندہ قبر دے وچ گیا تے مٹی کھا گئی تو تسی کہندے نے اے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا اور محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. اے گل عقل نہیں مندی. جدو بندہ مٹی وچ گیا تو مٹی دا کام ہے کھانا, اسی بھی کرنے ہاں. عقل نہیں مندی کہ جدو بندہ قبر چ گیا مٹی وچ گیا مٹی کھا جاوے, عقل نہیں مندی. لیکن ایمان آخدا ہے اگر وہ ذات قائم رکھنا چاہے 100 سال گزر جاؤں پھر بھی جسم تر و تازہ ہوندا ہے. 100 سال گزر جاویں پھر بھی جسم تر و تازہ ہوندا ہے. امام الانبیاء دے غلاموں امام طبرانی رحمت اللہ علیہ آپ نے اور ایک پہلے عقلی دلیل سنو. عقلی دلیل آج لوگ بڑے مندے نے. عقلی دلیل وہ ہوندی ہے جس نو عقل تسلیم کرے اور نقلی دلیل وہ ہوندی ہے جس نو شریعت دے اندر جڑی گل کیتی جاوے اس واسطے نقلی. عقلی دلیل یہ ہے کہ اسی ہر بندہ گھر دے اندر انڈا استعمال کردا ہے یا نہیں. غریب تو غریب بندہ ہے گھر انڈا استعمال کردا ہے, امیر بندہ ہے وہ بھی انڈا استعمال کردا ہے. اور پھر انڈے نو تسی اے بھی جان دے نے اس نو کوئی الماری یا بوا یا موری نہیں ہے. نہ ان دے اندر رزق آندا ہے, نہ ان دے اندر پانی آندا ہے, نہ ان دے اندر ہوا آندی ہے, کچھ بھی نہیں, بالکل بند ہے. اور پھر تسی اکھاں نال ویکھدے نے اور رب بند انڈے دے وچوں 2 اکھاں والا کڈ کے وکھاندا ہے. اور رب بند انڈے دے وچوں 2 اکھاں والا کڈ کے وکھاندا ہے, 2 لتاں والا کڈ کے وکھاندا ہے. یار عقل نہیں مندی. لیکن ایمان یہ آخدا ہے جڑا رب بند انڈے دے اندر چوزے نو زندہ رکھ سکدا ہے وہ بند قبر دے اندر اپنے ولی نو بھی زندہ رکھ سکدا ہے. ہاں جڑا رب بند انڈے دے اندر چوزے نو زندہ رکھ سکدا ہے کیا اور رب بند کمر دے اندر اپنے ولی نو زندہ نہیں رکھ سکدا؟
امام طبرانی رحمت اللہ علیہ آپ نے اس بات کو روایت کیتا کہ حضور علیہ السلام نے فرمایا کہ پہلے امتاں دے وچوں ایک حضور علیہ السلام نے جوان دا ذکر کیتا کہ جوان ہاں اس نے جوانی اپنے رب دے نال لا چھڈی ہے. آج دے ساڈے جوان نے اے جوانی کندے نال آندے نے؟ مجنوعہ دے نال لیلا دے نال آندے نے. اپنے آپ کو آخدے نے کہ مجنو ہے, بڑی فخر نال آخدے نے میں رانجھا ہاں, لیکن وہ بھی جوان ہے جڑی اپنی جوانی نو اپنے رب دے نام لا چھڑ دے ہے. وہ جوان ہاں سادہ جیا جوانی اپنے رب دے نام لائی تے اللہ نے کمال کی عطا فرمایا. حضور فرماتے ہیں کانا یبری الاکمہ والابرصا, اللہ نے کمال عطا فرمایا. کوئی اندھا اندھے کو لے جاؤ تو اکھاں تے ہاتھ رکھ دا, اللہ اکھاں دی بیرائی نو واپس فرما دیندا. اے اللہ نے کمال عطا فرمایا. کوئی مریض لے کے چلا جاندا اندھے کولو تو مرض سے ہاتھ رکھ دا, اللہ شفا عطا فرما دیندا. لیکن لوگ اس بات تو ناواقف ہے, پتہ نہیں ہے کہ اے اللہ دا ولی ہے یا نہیں, کیونکہ اسی آج ظاہر ویکھنے ہیں باطن نہیں ویکھدے. آج اسی ظاہر ویکھتے اسی مارا کھا رہے ہیں, اسی ویکھنے کڈا وڈا جبہ پایا ہویا ہے پھر اسی انہوں پیر مننے ہیں, اور کڈی وڈی گڈی تی ہے تے پھر اسی انہوں پیر مننے ہیں. اگر سادہ جی ہوئے تے اسی انہوں پیر نہیں مندے. اسی ظاہر ویکھتے آج اسی مارا کھا رہے ہیں, لیکن ایک وقت ہاں اسی اندر نہیں ویکھدے. اسی یہ نہیں ویکھدے کہ رات نو عبادت بھی کردا ہے یا نہیں, رات نو قرآن بھی پڑھدا ہے یا نہیں, اندے دل دے اندر حسین دے نانے دی محبت بھی ہے یا نہیں. اسی اے نہیں ویکھدے, ظاہر ویکھ کے اسی مارا کھا رہے ہیں. وہ بھی جوان سادہ جی ہاں امام الانبیاء دے غلاموں, لیکن ساڈے جڑے بزرگ گزر گئے وہ ظاہر نہیں ویکھدے ہیں بلکہ باطن ویکھدے ہیں, باطن ویکھدے ہیں. حضرت مجدد الف ثانی شیخ سرہندی رحمت اللہ علیہ آپ جلوہ فرما ہے, آپ دی بارگاہ دے اندر ایک ریڑی لاون والا بابا آ گیا, داڑھی سفید ہے, چہرہ نورانی ہے. جدو بابا آیا نا تے آپ نے کی کیتا, آپ نے استقبال واسطے کھڑے ہو گئے. آپ نے استقبال کیتا, سلام لیا, واپس چلا گیا. مریدہ نے اعتراض کر دیتا, اس نے کہا حضور عجیب گل ہے, سانو چس نہیں آئی, ایک ریڑی لاون ریڑی لاون والے بندے واسطے تسی کھڑے ہو گئے. حضور مزہ نہیں آیا, تسی ایڈے وڈے مجدد نے, ایڈے وڈے پیر نے, اور ایڈے وڈے عالم تے فاضل نے, اینے زیادہ مرید نے, ایک ریڑی لاون والے واسطے کھڑے ہو گئے. حضور سانو یہ گل چنگی نہ لگی. جدو اے گل کیتی تے اللہ دے ولی دے چہرے تے جلال آ گیا, جلال آ گیا. آپ نے فرمایا دنیا دارو او کم صرفو سن لو, تسی اندہ ظاہر ویکھا تے تانوں ریڑی لاون والا نظر آیا, لیکن اللہ دے ولی نے اپنی ولایت دی نگاہ نال ویکھا تے ریڑی لاون والا نظر نہیں آیا بلکہ وقت دا کتب نظر آیا. زندہ باد, زندہ باد. ہاں آج اسی ظاہر ویکھ کے مارا کھا رہے ہیں تے اللہ دے جڑے ساڈے بزرگ ہے جنہاں نو اسی منن والے ہوئے ظاہر نہیں ویکھدے ہے باطن ویکھدے ہے. آپ نے ورنہ تسی ظاہر ویکھیا ریڑی لاون والا ہے, خدا دی قسم اکھاں نال ویکھیا ہے. سادہ جب ریڑی لاون والے دی عزت ساڈی اکھاں دے وچ نہیں ہے. جب ریڑی لاون والا ساڈے کول آ جاوے چہرے تے بویں, داڑھی بھی ہوئے, سفید داڑھی بھی ہے, چہرہ نورانی ہوئے تے اسی ایک ہاتھ نہ سلام کران گے, لیکن دوسری طرف گڈی چ عام جا بندہ بیٹھا ہوئے, یہ جا مرضی ہوئے, بڑے بڑے بندیاں نو ویکھا جھک تے سلام کردے نے, جھک تے سلام کردے نے, لیکن ساڈے بزرگ اندر ویکھدے ہے. تے او جوان سادہ جی آہا لوگاں نو پتہ نہیں ہے کہ کون ہے, پتہ نہیں ہے کون ہے, لیکن حضور علیہ السلام فرماتے ہیں کہ کدو پتہ لگا وہ اللہ دا ولی ہے. حضور فرماتے ہیں ایک مرتبہ قافلے دے نال جا رہا تھا, قافلے دے نال اندر صاف ہوئے تو پھر گل بندی ہے. بزرگ فرماتے ہیں جے کہ اندر صاف نہ ہوئے تو پھر حج بھی سیر سپاٹا. اندر صاف نہیں ہے, حج جنہیں مرضی کیتی جا اے حج نہیں کلاوے گا, سیر سپاٹا ہوئے گا. اور سلطان بہو رحمت اللہ علیہ غالباً آپ نے کمال کر دیتا. آپ فرماتے ہیں دل کالے نالوں منہ کالا چنگا, فرماتے ہیں دل کالے نالوں منہ کالا چنگا, جے کوئی اے رمض پہچانے ہو. تو حضور فرماتے ہیں پھر کدو پتہ چلا وہ اللہ دا ولی ہے. ایک قافلے دے نال جا رہا, ایک چٹیل میدان تو جدو گزرا, اور یاد رکھنا اللہ دا ولی جس جگہ تے اندے قدم لگ جاویں اللہ اس جگہ دی دھما پچا دیندا ہے. ہاں اس جگہ دی دھما مچا دیندا ہے اللہ. ایک دا قرآن دے اندر بھی ذکر ہے, حضرت عزیر علیہ السلام جا رہا ہے, ایک بستی بلڈنگاں گر چکیاں نے, تباہ و برباد ہو چکیاں نے, لیکن اللہ دے پیارے دے قدم لگے, اللہ نے ان دی دھما قرآن وچ رکھ دتیاں, اللہ نے ان دی دھما عرش تے رکھ دتیاں, فرش تے انہاں رکھ دتیاں. اور یار اللہ دے پیارے دے قدم چٹیل میدان تے لگ جاویں, او اللہ نو جگہ اتنی پیاری ہوندی ہے کہ اللہ ان دی دھما مچا دے. یار جس
اس ویران دل دے اندر اللہ دے ولی دی محبت آ جاوے، سوچو اللہ اس دل دے نال کتنے پیار کرے گا، اللہ اس دل دے نال کتنا پیار کرے گا۔ تو حضور فرماتے ہیں قافلے دے نال جا رہے، ایک جگہ تو جدو گزرا سامنے شیر آ گیا، قافلے والے بھی نال ہے، اللہ دا ولی بھی نال ہے، سامنے شیر آ گیا، جدو شیر آیا قافلے والے ڈر گئے، انہوں نے کہا جناب اگو شیر ایڈا وڈا آ گیا، ساڈے اندر ہمت نہیں شیر دا مقابلہ کر سکی ہے، اسی نہیں جاواں گے۔ لیکن اللہ دے ولی نے جدو ویکھا، اس نے کی کیتا، زمین تو ایک چھوٹا جا کنکر اٹھایا، چھوٹا جا وٹا اٹھایا اور شیر دی طرف پھینکا۔ سوچے تو صحیح، ایک چھوٹا جا وٹا ایڈے وڈے شیر دا کی بگاڑ سکتا ہے، لیکن بزرگ فرماندے نے کسے کامل دے ہاتھ وچ نکلا ہوئے وہ بھی بڑا کم دکھا دیندا ہے، کامل دے ہاتھ وچ نکلا ہوئے وہ بھی بڑا اثر رکھدا ہے۔ جنگ بدر دے اندر جدو حضور علیہ الصلوۃ والسلام سامنے کافر کھڑے ہیں، تعداد بھی بڑی ہے، اسلحہ بھی بڑا زیادہ ہے، دوسری طرف مسلمان نے تعداد بھی تھوڑی، اسلحہ بھی تھوڑا، حضور تھوڑے جے پریشان ہوئے، رب نے فرمایا حبیب پریشان کیا ہونا ہے، عرض کی مولا کافر زیادہ نے، اسلحہ بھی ہے، رب نے فرمایا میرے حبیب زمین تو کنکر اٹھاتے پھینکنا تیرا کم ہے، انہاں نوں میدان دے وچ نسانا تیرے رب دا کم ہے۔ پھر حضور علیہ الصلوۃ والسلام نے وہ کنکر پھینکے تو رب فرماتا وما رمیت اذ رمیت ولکن اللہ رما، تھوڑے جے کنکر سٹے چھوٹے چھوٹے ہیں، لیکن کافراں کو پوچھو او دسو تے صحیح تسی میدان چھاڑتے بھج گئے، چھوٹے چھوٹے کنکر آئے، وہ آکھدے نا چھوٹے کنکر نہیں ہے، بلکہ اس طرح محسوس ہوندا ہے او سانو کنکر نہیں لگے بلکہ ایٹم بم وج گیا ہے۔ اللہ دے پیارے دے ہاتھ وچ کوئی چیز نکلے تے صحیح، ہاں او بھی بڑی چیز اثر رکھدی ہے۔ تے اللہ دے پیارے نے جوان نے جدو وہ وٹا پھینکا نا اس شیر دی طرف، تو پھر کی ہویا، اور مولانا روم رحمت اللہ علیہ آپ لکھ دینے کہ کمان دے وچوں تیر نکلا ہوئے نا، اسی بھی آخنے واپس نہیں آنا، کمان دے وچوں نکلا تیر واپس نہیں آندا، اے ساڈا کدا سی آخنے ہیں، لیکن مولانا روم رحمت اللہ علیہ جنوں اقبال بھی اپنا پیر سمجھدا ہے، مولانا روم رحمت اللہ علیہ نو اقبال بھی اپنا مرشد تسلیم کردا ہے، مولانا روم رحمت اللہ علیہ آپ لکھ دینے کہ کمان وچوں نکلے ہوئے تیر واپس نہیں آندا، لیکن ہوئے اللہ دا ولی تے نکلے ہوئے تیر نو واپس موڑ سکدا ہے، واپس موڑ سکتا ہے۔ تو بظاہر سادہ جے جوان ہا، لیکن جدو وٹا سٹیا تو شیر نو لگا، شیر اتے تڑپیا، زمین تے جان نکل گئی، شیر مر گیا۔ جدو کافلے والے نے ویکھا بڑے خوش ہوئے، واہ واہ جی واہ، یہ جوان تو بڑا خاص بندہ ہے، وہ جوان دی بلے بلے ہو گئی، گل چلدی چلدی وقت دا بادشاہ جس نے خدائی دا دعویٰ کر چھڑا ہا، خدائی دا دعویٰ جس نے کیتا ہویا ہا، ان دا ایک وزیر ہا اور بادشاہ ایسا ہا جڑا کہندا سی میں تہاڈا خدا ہاں، لوگوں نو سجدے کرواندہ ہا، لوگوں نو سجدے کردے ہے، ان دا ایک وزیر ہا جڑا اکھاں تو نہ بینا ہا، اکھاں دی بینائی ختم ہو چکی ہے، اس نے بڑے بڑے علاج کرائے، بڑے بڑے ڈاکٹراں حکیماں طبیبہ کو گیا، جلدی جلدی گل مکان لگا کیونکہ ٹائم بڑا زیادہ ہو گیا، بڑے بڑے حکیمہ طبیبہ کو گیا، بڑے اس نے پیسے پٹے، لیکن کوئی ٹاس تو مس نہ ہویا، کوئی فائدہ نہ ہویا، تو لوگوں نے آتے دسا کوئی وزیرہ ایمیں پیسے برباد کیتی جانا ہے، آتے انہوں ایک ایسا جوان دسنے ہے وہ اس نو رب نہیں مندہ جس نو تسی مندے نے، ان دا رب کوئی ہو رہی ہے، وہ کسی ہو نو رب مندہ ہے، ان دے رب نے انہوں ایک کمال عطا فرمایا ہے، اندے دی اکھاں تے ہاتھ رکھے، ان دا رب اکھاں دی بینائی نے واپس کر دیندہ ہے۔ اے اللہ نے کمال انہوں عطا فرمایا ہے۔ جدو وزیر نے سنیا کہ وزیر نے کی کام کیتا، دوڑ دا اندے کول جوان کول آ گیا، جوان کو جدو آیا تو کہندا سلام کیتا، اس نے جواب دیتا ہاتھ جوڑے، اے جوان میں تینوں دنیا دی ہر نعمت دیواں گا، میں وزیر ہاں بڑا بڑا، میں بڑے پیسے ضائع کیتے نے، تینوں دنیا دی اے بھی دولت دیواں گا، اے بھی دیواں گا، او بھی دیواں گا، ہر چیز دیواں گا، میری اکھاں دی بینائی نے واپس کر دے، میری اکھاں دی بینائی نے واپس کر دے۔ امام الانبیاء دے غلاموں جدو جوان نے سنیا، اس نے کہا وزیرہ اپنی دولت آدھے کول رکھ، مینوں تیری دولت دی کوئی ضرورت نہیں، اس واسطے اور جس رب نال میں جاری لائی ہوئی ہے نا وہ اتنا بے نیاز ہے، اس نے سب کچھ پہلے عطا فرما چھڑا ہے، سارا کچھ پہلے ہی اس نے عطا فرما دیتا ہے۔ امام الانبیاء دے غلاموں حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اس جوان نے ان دی اکھاں تے ہاتھ رکھا، اللہ نے بینائی واپس کر دیتی ہے۔ ایک گل پھیلدی پھیلدی وقت دے بادشاہ تک چلی گئی، بادشاہ بڑا حیران ہو گیا، میری دکانداری بند ہو جانی ہے، اے لوگ مینوں چھڑ دے من گے، میں جھوٹا ہاں، لوگ ان دے سچے رب نو مننا شروع کر دے من گے، کیوں نہ کیوں کوئی نہ کوئی میں قدم اٹھاواں، کوئی نہ کوئی قدم اٹھانا چاہیدا ہے۔ اس بادشاہ نے کی کام کیتا، اس نے بندے کچھ بھیجے اور آکھا جاؤ اس جوان کو پکڑ تے میرے کول لے آؤ۔ لوگ گئے، جوان کو پکڑ تے لے آندا، بادشاہ دا محل ہے، بادشاہ دے محل چ آ گیا، سامنے دشمن کھڑے نے، بادشاہ بھی دشمن ہے، سوچو تو صحیح۔ ایک
اللہ دا یار کھڑا باقی سارے دشمن نے، لیکن یاد رکھنا ہوئے اللہ دا یار ہمیں ساری دنیا دشمن بن جاوے وہ کسے کو بھی نہیں ڈردا، کیونکہ اللہ فرماتا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ ہاں قبلہ خادم سے رضوی صاحب رحمت اللہ علیہ معذور ہے لگتا تو، لیکن جدو گل کر دے ہے سارے کفر نو حالات رکھ دے آئے، بڑے بڑے ظلم کیتے انہاں آکھیا اے بابا ہن چھڈ جاوے گا ہن چھڈ جاوے گا، لیکن وہ کم وقت جان دے نہیں ہے۔ اللہ فرماندا ہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ اللہ دے ولی کسے کو نہیں ڈر دے، ہاں ڈر دے ہیں تے اپنے رب کو ڈر دے ہیں کہ کدے ساڈا رب ساڈے نال ناراض نہ ہو جاوے۔ وہ جوان ڈریا نہیں، محل دے وچ کھڑا ہے تے سینہ چوڑا کرتے کھڑا ہے، اس نے آکھا جوانہ دس والا کا رب الغیری، اور جوان دس میرے تو علاوہ بھی کوئی تیرا رب ہے؟ اس نے کہنا بڑا گھمانڈا اپنے آپ تے کہ میں رب ہاں، والا کا رب الغیری، اور میرے تو علاوہ کوئی تیرا رب ہے؟ جوان نے کوئی جواب کی دیتا، اس نے کہا نعم ربی و ربک اللہ، ہاں میرا رب بھی اللہ ہی تے تیرا رب بھی اللہ ہے، میرا رب بھی اللہ ہے تے تیرا رب بھی اللہ ہے۔ اس نے جدو سنیا تے حیران ہو گیا، اے جوان دی اینی ہمت، میرے گھر دے وچ آتے، میرے محلے دے وچ آتے، میری فوج دے سامنے آتے، مینوں للکار رہا ہے اور اپنے رب دا ذکر کر رہا ہے، اپنے یار دے ذکر نو بلند کر رہا ہے۔ اس نے 5 بندے بلائے اور آکھا کہ انہوں پکڑو اور جا کے فلاں پہاڑ دی چوٹی تے لے جاؤ، اس تھلے زمین تے سٹ دیو، تھلے زمین تے سٹ دیو۔ بندیاں نے پکڑا، جدو اس نو لے تے گئے نا پہاڑ دی چوٹی تے، یار آج سانو تھوڑی جی تکلیف آ جاوے نا، آزمائش آ جاوے، اسی شکوہ کرنے ہیں رب دے، آخری ہے مولا 5 نمازاں بھی پڑھنا ہاں، مولا قرآن بھی پڑھنا ہاں، صدقہ خیرات بھی کرنا ہاں، پھر بھی آزمائشاں میرے تے آ رہی نے۔ یاد رکھنا اللہ آزمائشاں غیراں دیا نہیں لیندا بلکہ اپنے یاراں دیا لیندا ہے، یاراں دیا لیندا ہے۔ جوان نو جدو پہاڑ دی چوٹی تے لے گئے، سٹن لگے تے جوان نے آسمان دی طرف منہ اٹھایا، ہاتھ اٹھائے، عرض کردہ مولا تو جاننا ہے اے مینوں مارنا چاہندے نہیں، اے مینوں مارنا چاہندے نہیں، مولا اگر تو ایسے بات تے راضی ہے کہ میں مر جاواں تے مولا میں بھی تیری رضا تے راضی ہاں۔ دکھ صدا سکھ کدی کدائیں تے سکھاں تو دکھ وارے، دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے۔ ہاں مولا اگر تو راضی ہے تے میں بھی راضی ہاں، تیری رضا تے راضی ہاں۔ مولا اگر تو راضی نہیں ہے نا تے مولا انہاں دے مقابلے تو میری مدد فرما، مولا میرے واسطے کافی ہو جا۔ بس اے دعا کیتی، حضور فرماندے نے اللہ نے انہاں 5 نوں اوتھے ہی مار دیتا، اپنے یار نو بچا لیا، اپنے یار نو بچا لیا۔ ہنو جوان جدو بادشاہ دے محل دی طرف جا رہے ہیں، بادشاہ نے دیکھا حیران ہو گیا، مڑ چہرے تے جلال آیا اور آخدا ہے وہ تیری اتنی ہمت، وہ مڑ آ گیا ہے، میرے بندے کتھے نہیں؟ جوان نے ہنستے آکھیا وہ مینوں مارنا چاہندے ہے، اور جس رب نال میں یاری لائی اتنا لجپال ہے، اتنا بے نیاز ہے، اس نے انہاں 5 نوں مار دیتا، مینوں بچا لیا ہے۔ اس نے پھر 5 بندے مختصر کر رہے ہیں، 5 بندے پھر بلائے، آکھیا کہ ہونے نو جا سمندر سٹتے آؤ، سمندر سٹتے آؤ۔ جدو سمندر سٹن گئے، سمندر دے کنارے تے گئے، تو پھر اس جوان نے پھر وہی گل کیتی، پھر وہی گل کیتی۔ بات تھوڑی جی توجہ ادھر کرو، میرے پتہ ہے بیلیاں نو بڑی بھوک لگی کھڑی ہے، ہاں اے لنگر کھاون والی قوم ہے، بڑی بھوک لگی کھڑی ہے، تانوں مینوں پتہ ہے۔ بس ہاں میں نہیں ہس فکر دی جان نہ چھڈا، کوئی گل ختم کر رہے ہیں، مہربانی تھوڑی جی توجہ ادھر کرو، تہاڈی بڑی مہربانی ہوے گی۔ تے لنگر ماشاءاللہ شاہ صاحب نے تہاڈے واسطے پکایا ہے، ہاں کسی اور واسطے نہیں، تہاڈے واسطے تسی کھا تے جانا ہے۔ تے جدو انہوں لے تے گیا نا سمندر دے کنارے، تے جوان نے پھر یہی دعا کیتی، یہی جدو دعا کیتی اللہ نے 5 نوں پھر مار دیتا، اپنے یار نو بچا لیا۔ ہاں ایک گپ نہیں ہے، کہ حضور دا فرمان سنا رہے ہیں، حضور دا فرمان امام طبرانی نے سنو روایت کیتا ہے، امام الانبیاء دے غلاموں۔ پھر جدو بچتے آ گیا بادشاہ پھر بڑا حیران، اس نے کہا مڑ تو آ گیا ہے؟ اس نے کہا تو پہلے 5 بندے گھلے نہیں، میں بچ گیا، پھر گھلے نہیں، میرے رب نے انہوں نے مار دیتا، میں نے بچا لیا۔ ہاں تو سارا ٹیل لال ہے، قیامت تک تو اس طرح کردہ رہے گا، اللہ تیرے بندیاں نو ماردہ رہے گا، اپنے یار نو بچاندہ رہے گا۔ ہاں کیونکہ زندگی بھی میرا رب دیندہ ہے، ماردہ بھی میرا رب ہے، زندگی بھی رب دیندہ ہے، موت بھی میرا رب دیندہ ہے۔ امام الانبیاء دے غلاموں جدو اس نے اے گل کیتی تے جوان نے آکھا ایک طریقہ ہے مینوں مارن دا، وہ کرے گا تے میں مر جاواں گا۔ وہ بڑا خوش ہویا، جلدی دس یار کیڑا طریقہ؟ اس نے آکھا سارے مجمع نو اکٹھا کر، اور اکٹھا کرتے اونچی جگہ تے مینوں کھڑا کر دے، اور پھر کمان پکڑ ان دے اندر تیر پا، اور تیر پا تے جدو چلاوے گا تو اپنا نام نہیں لینا، میرے یار دا نام لینا ہے، بسم اللہ برب الغلامی، اے میرے یار دا جدو
تو میں مرن لگے بڑا ہی مزہ آئے گا، بڑا مزہ آئے گا، میرے یار دا میں ذکر سناوی پھر میں بڑا آسانی نال مر جاواں گا۔ امام الانبیاء دے غلام اس نے اس طرح دا کیتا۔ سوچو تو صحیح، اج پتہ لگ جاوے نا کہ میں گولی لگنی ہے یا زخم لگنا ہے، خدا دی قسم ادھی جان پہلے نکل جاندی ہے، ادھا درد پہلے شروع ہو جاتا ہے، لیکن اگر موت اندے نا تے آوے تو خدا دی قسم بندہ جمدہ ہویا جاندہ ہے، بندہ وجد کردہ ہویا جاندہ ہے۔ جدو اس نے ایک گل کی تھی، اس نے کہا ٹھیک ہے، بڑا خوش ہویا، مجمع بلایا، اچھی جگہ تے اس جوان کو کھڑا کر دیتا، کمان دے اندر تیر پایا، جدو چلان لگا تے پڑھا بسم اللہ برب الغلام، میں تیر چلانا ہاں اس بچے دے رب دے نا دے نال، اس بچے دے رب دے نا دے نال میں تیر چلانا ہاں۔ اور جڑا بادشاہ ساری زندگی اپنے آپ نو رب کہنے والا، آج اس جوان دے رب دا نا لے رہا ہے۔ جدو چلایا تے جوان دی کان پٹی تے لگا تے خون نکلیا، تھلے زمین تے آیا، روح پرواز کر گئی، روح پرواز کر گئی۔ مجمع والے نے ویکھا جڑے اس نو خدا سمجھ دے ہائے، حیران ہو گئے، گلاں کرن لگ پے کہ جناب اس نے 5 بندے گھلے، جوان نہیں مریا، پھر 5 گلے نہیں مریا، یہ جوان ادو مرا ہے جدو ساڈے جھوٹے خدا نے اندے سچے خدا دا نام لیا، اندے سچے خدا دا نام لیا، جوان ادو مرا ہے۔ امام الانبیاء دے غلام ادھر بادشاہ دے زبان تے اے جاری کلمے ہے بسم اللہ برب الغلام، ادھر سارے مجمع نے پڑھا آمنا برب الغلام، سارے دا سارا مجمع ایمان لے آندہ، اللہ تے ایمان لے آندہ سارے مجمع نے۔ امام الانبیاء دے غلاموں اگلی گل جڑی حافظ ابن کثیر رحمت اللہ علیہ آپ نے اس وقت لکھا، آپ فرماتے ہیں حضور دا دور چلا گیا، جناب ابو بکر صدیق دا دور چلا گیا، عمر فاروق دا دور آ گیا، ایک جگہ تے کھدائی ہو رہی ہے، کھدائی کردیاں ایک لاش برآمد ہوئی، جدو لاش نکلی تے کی ویکھدے نے کفن بھی سلامت ہے، کفن بھی سلامت ہے تے لاش بھی سلامت ہے، جسم بھی سلامت ہے۔ حیران ہو گئے صحابہ ایک دوسرے مبارکباد دین لگے، اے حضور دے غلاموں تو مبارک ہوئے، اے وہی خوش نصیب جوان ہے جس جوان دا ذکر سونے مدینے والے نے سنایا ہاں، کان پٹی تے اس طرح حق ہاں۔ امام الانبیاء دے غلاموں گل ختم کرن لگا ہاں، آج لوگ سوشل میڈیا دا دور ہے، ایک مولوی دا کلپ سن دے ہیں دیوبندی دا کوئی وہابی دا، بڑے متاثر ہو جاندے نے، کہندے نے اے بھی صحیح آکھ رہا ہے، کوئی آکھدا اے بھی صحیح آکھ رہا ہے۔ امام الانبیاء دے غلام بزرگ فرماندے نے کہ سائیکل بدل لویں، مکان بدل لویں، گڈی بدل لویں، لیکن اپنا عقیدہ نہ بدلی، اپنا عقیدہ نہ بدلی۔ خدا دی قسم اتنا پیارا عقیدہ ہے جڑا قبر وچ بھی کام آنا ہے، قیامت والے دن بھی کام آنا ہے، قیامت والے دن بھی کام آنا ہے۔ صحابہ کرام نے جو دیکھا جوان سلامت ہے، لاش بھی سلامت ہے۔ امام الانبیاء دے غلاموں جوان ہووے پہلی امتاں دے وچوں اور رب نال جاری لا لوے، اللہ ان دے جسم نو سلامت رکھدا ہے، ختم نہیں ہوڑ دیندا، او ہووے حضور دا غلام تے جاری لاوے رب نال، اللہ اس نو کس طرح ختم ہوڑ دے گا۔ اس واسطے اسی آکھنے ہیں زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ اللہ تعالیٰ سانو اللہ دے ولیاں دے نال سچی محبت کرن دی توفیق عطا فرماوے اور انہاں دی غلامی دے وچ سانو اپنی زندگیاں نو گزارن دی توفیق عطا فرماوے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ جو بھی میں بیان کیتا تانوں سمجھن دی اور مینوں بھی اون تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔